جدو عرشوں تے جا رہی نہیں عرشوں تو پہلے مسجد اقصی دے اندر اللہ دے نبی آگے 1,24,000 کم پیش انبیاء کرام علیہم رضوان میرے نبی صلی اللہ علیہ وسلم دے استقبال واسطے حاضر میرے آقا کریم دے نبی مقتدی بنے گے رب دے نبی آگے میرے آقا دے غلاموں سرکار دے استقبال واسطے پہلے موجود سریکی دا شہر محبت والا کہنے کہ میرا آج دی شب وچ اقصی دے اپنی زلفوں کو اختار کجل دی پا بیٹھے تھے وہ منجیا آیا مصر بیٹھا ان مصری ہاتھ کٹوا بیٹھے لاج پال ظفر جدا اقصی محمود لیا یوسف پا بیٹھے میرے کریم آقا علیہ السلام نے غلاموں عرش ساج گیا ہے جنت جبرائیل امین لے گئے اللہ اکبر کبیرہ تیرے میرے نبی دی بارگاہ حضرت جبرائیل امین آئے تیرے میرے نبی دی دنیا میں بوسہ دکھ رہے تیرے میرے نبی دے قدمانوں چنے آئے تیرے آقا کریم براق سوار ہو گئے جدو مسجد اقصی دے اندر گئے اللہ اکبر کبیرہ سارے نبیوں نے استقبال کیتا میں آخری شعر پڑھنا میرے نال پڑھیا جے پھر کیوں نہ کیے کہ سب سے والا محبت نہ لاکھو ذرا سب سے ختم